سدیا نہیں، میں سدیا نہیں، تکلیف دوہائیں نہیں کیتی۔ اور اقلیم سمندر تار دے وچ جھکی سوچ کڈائیں نہیں کیتی۔ مر گئے ہاں منت کناریاں دی، اساں بڈدیاں تائیں نہیں کیتی۔ اور ساڈا پیار ہائی خالص گھیو واکوں، افسوس ہے ریتے لوڑن تے۔ ساڈا پیار ہائی خالص گھیو واکوں، افسوس ہے ریتے لوڑن تے۔ سانوں ملک سلام کریندا ہے، مجبور نہ کر ہتھ جوڑن تے۔ اور جیں جگ سٹیا اونوں سٹ گھتیائی، ہک بشر شریک توں ہوڑن تے۔ اقلیم تعلق سالاں دا، ہک جٹ نہیں الایا توڑن تے۔ مہربانی۔ اور اقلیم، چاچو رستم علی جایا صاحب، کہ اقلیم نچوڑ تجربیاں دا، لائیں پیار دا نعرہ وت نہیں۔ اقلیم نچوڑ تجربیاں دا، لائیں پیار دا نعرہ وت نہیں۔ خود ہمت کریں نپے مردیاں تائیں، کمزور سہارا وت نہیں۔ اور من مشورہ رل گئے ماضی دا، جھلیں آپ خسارہ وت نہیں۔ وت ڈے کے پیار بے قدراں نوں، تھیویں خجل دوبارہ وت نہیں۔ اور میڈے شکوے مینوں کیتے کر، بندے سندے ہن تن مچھرا کے، اور ایہہ ذہن تے رکھیں کردے ہن گلاں لوک اقلیم ودھا کے، اور پچھے تاڑیاں مار کے خوش تھیندن، رلی سنگت نوں وت نکھڑا کے، تاں بہتر ہے گل آپس دی کیتی آپس چ سمجھا کے۔ اور اقلیم ہائی گھاٹا زندگی دا، جیہڑی سنگت بنائی رکھیوسے، بے قدرے ہن مقدراں وچ، گل گھاٹے پائی رکھیوسے۔ اور دل کملے دی فرمائش اتے اوہدے عیب لکائی رکھیوسے، جیہڑا نال بہان دے قابل ناہی، اونوں نال ٹرائی رکھیوسے۔ مہربانی۔ اور اکھیں نوٹ کے بہوں اعتبار کیتن، ہن آئی اے سوچ صلاح تے۔ اکھیں نوٹ کے بہوں اعتبار کیتن، ہن آئی اے سوچ صلاح تے۔ گوگی مار کے سوہنے ہار آکھوں پئے سپ وی ہوندن راہ تے۔ اور ملی مت اقلیم کروڑاں دی، ہائیں لگدے اکثر دھاہ تے۔ دو نمبر لوکاں بہتر ہے بندہ رکھے رکھن دی جاہ تے۔ مہربانی۔ اور مہربانی چاچو اکرم حسین صاحب، کہ اقلیم ہک خواب وچ سجن میڈے پئے اجر نرالا ڈیون۔ جیندی زندگی وچ کھنڈ کھیر گھلائی، ودے زہر دا پیالہ ڈیون۔ جیندی زندگی وچ کھنڈ کھیر گھلائی، ودے زہر دا پیالہ ڈیون۔ تے جیندے مان تے ٹر پردیس آیاں، او نہ دیس نکالا ڈیون۔ چلو غیر تاں غیر ہن، کوئی گل نہیں، دکھ سجن نہ شالا ڈیون۔ اور آخری دو چار دیڑھکے، کڈاں لمڑ پئی آہی روسے دی، چاچو رستم صاحب، کڈاں لمڑ پئی آہی روسے دی، راضی ناواں تھی نہیں ویندا۔ تیڈے ہس پوون تے ہر وعدہ فوراً بخشی نہیں ویندا۔ اور ماحول غماں دا خوشیاں وچ رت وانگ وٹی نہیں ویندا۔ جڈاں اپنی قسم چھڈیندا ہاں، اقلیم منی نہیں ویندا۔ اور گھاٹا ڈوہاں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ دل دل توں پھوڑ کے ویکھے ہو۔ چاچے دی فرمائش کہ ہک دفعہ دوہڑا مکرر کہ کڈاں لمڑ پئی آہی روسے دی، راضی ناواں تھی نہیں ویندا۔ تیرے ہس پوون تے ہر وعدہ فوراً بخشی نہیں ویندا۔ اور ماحول غماں دا خوشیاں وچ رت وانگ وٹی نہیں ویندا۔ جڈاں اپنی قسم چھڈیندا ہاں، اقلیم منی نہیں ویندا۔ اور گھاٹا ڈوہاں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ دل دل توں پھوڑ کے ویکھے، ہو سکدے شیشے ہی منہ نہ لیس، منہ ساتھوں موڑ کے ویکھے۔ ہو سکدے شیشے ہی منہ نہ لیس، منہ ساتھوں موڑ کے ویکھے۔ اور اقلیم موئے تاں بچنا اس وی نہیں، دل ساڈا توڑ کے ویکھے۔ انجے اتوں توں دھمکیاں نہ ڈیوے، اونوں آکھو چھوڑ کے ویکھے۔ مہربانی، مہربانی۔ اور گھاٹا ڈوہاں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ مہربانی۔ گھاٹا ڈوہاں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ دل دل توں پھوڑ کے ویکھے، ہو سکدے شیشے ہی منہ نہ لیس، منہ ساتھوں موڑ کے ویکھے۔ اور اقلیم موئے تاں بچنا اس وی نہیں، دل ساڈا تروڑ کے ویکھے۔ انج اتوں توں دھمکیاں نہ ڈیوے، اونوں آکھو چھوڑ کے ویکھے۔ اور سٹ جھل کے یار سوچیندا ہاں، مندا کیندا کیندا کیتم۔ سٹ جھل کے یار سوچیندا ہاں، مندا کیندا کیندا کیتم۔ اوہ شخص بے قدریا نکلیا ہے، اچا رتبہ جیندا کیتم۔ اور دل نال اراٹا چھانتی دا، اقلیم ایندا کیتم۔ نت نت دے رولے نائن پجدے، کم درفن ویندا کیتم۔ مہربانی۔ واہ واہ، کیا بات ہے۔ واہ بھائی واہ۔ ہاں بھئی، اک واری روح تازے ہوئے، کوئی نہیں ہوئے؟ سچی کریا۔ وت اک واری تاڑی مارو۔ لو جی، ایہناں توں بعد انجے دی سپیڈ والی تیز شاعری دی تیز مشین۔ اک واری دوبارہ تاڑیاں ہو جان۔ ایہناں تاڑیاں دی گونج وچ میں ہن سٹیج تے دعوت دیواں گا۔ رستم علی جایا آف رکن منڈی بہاؤالدین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قدر اور گرد و نواح دی غیور تے باشعور عوام نوں بندہ ناچیز رستم جایا دی طرفوں السلام علیکم۔ میں بے پناہ مشکور ہاں۔